سر کٹا کے دین نانے دا بچا گیا ابن حیدر زمان تے چھا گیا ابن حیدر زمان تے چھا گیا سر کٹا کے دین نانے دا بچا گیا ابن حیدر زمان تے چھا گیا ماجد فاطمہ بابا علی نانا حضور دو جہان دا نبی نانا حضور دو جہان دا نبی اعلیٰ نسبت دے تمغے سجا گیا ابن حیدر زمان تے چھا گیا ابن حیدر کرا ذکر میں اس شہزادے دا اچھا کو سبحان اللہ کرا ذکر میں اس شہزادے دا تجدہ نانا پاک رسول فرزند فاتح خیبر دا جدی امی پاک بطولے جد پیار چی سجدے نو طاہر ریا کے دانانا تولے اج کس گیا نال بہتر ہمیں نہیں کیتی بیا تو بولے سر کٹا کے دین نانے دا بچا گیا ابن حیدر زمان تے چھا گیا ابن حیدر زمان تے علماء موجود اکابرین دے موجود یہ جو بڑی ہی خوبصورت گل آپ صلی اللہ علیہ وسلم دا ارشاد مبارک توجہ میڈا حسین تے میں ہاں حسین دا میڈا حسین تے میں ہاں حسین دا پیارا حسین میڈا نور میڈین دا کملی والا جہان کو نسا گیا ابن حیدر زمان تے چھا گیا ابن حیدر زمان تے چھا گیا ابن حیدر زمان تے چھا گیا کیونکہ ایسال ثواب دی محفل ہے میں فکر آخرت کے دو شعر پڑھ ساں اور اجازت کیونکہ میں زیادہ دے دیا توجہ فرمیش ہو یہ بھی ضروری ہے فکر آخرت چند شاعر سرائکی دے بیچ بلکہ دو شعر پڑھ ساں میں ایک روبائی بلکہ اجازت چاہ ساں ذرا ٹھار کیا کو سبحان اللہ جنوں ملین موت جا چٹھیاں ناول او سور دا جٹھیاں ناول او سور دا جٹھیاں جنوں ملین موت جا چٹھیاں ناول او سور دا جٹھیاں ناول او سور دا جٹھیاں جیڑا دنیا تجھو لگا گے ڈیرا اصیل مکان چلا گے ڈیرا اصیل مکان چلا گے پیاں انہا اتن مر مر مٹیاں نا ولو سور ترٹیاں بے نا ولو سور ترٹیاں جدا موت دی پہلی منزل آسی جدا موت دی منزل آسی تیرے سجن کٹھے تھیلے سے چار کھٹڑے گورکھ پٹڑے تے پاپانی خوب دھگے سے تیرے گل بچ کفن تے پھلا دے سہرے آلوگ جنازے چیس رکھ آسن بچ خبران دے خاکی وال جھاتی مولنا